اللہ سونا فرماندا ہے کی گل ہے لوگ زمین وچ ٹردے نہیں سیر نہیں کردے کادے واسطے فینظروا کیف کان عاقبۃ المکذبین عاقبۃ الذین من قبلہم جڑے انہاں تو پہلوں گزرے نے انہاں دے انجام ویکھن انہاں دی اخیر ویکھن انہاں دے حال تکن اساں کی انہاں دے نال کیتا وے انت انہاں نال ہویا کی ہے سیر اج کل دے دنیا کردی ہے سیف الملوک جھیل ویکھن دی خاطر پر سیف الملوک جھیل دی سیر اے ذلیل کرے گا مومن نو جڑی سیر دا رب حکم فرماندا ہے او کافراں دا انجام دین دے دشمناں دا انجام ویکھن دی خاطر رب ٹوردا وے تاکہ مومن انہاں دے انجام ویکھ کے انہاں تو عبرت پھڑ لویں کدی انہاں والے کم نہ کری انہاں والیاں سوچاں نہ رکھی تاکہ تو سزا وچ نہ پھس جاویں افلم یسیروا ہاں سکول دیا کتاباں وچ لکھیا ہوندا ہے صبح کی سیر لکھیا ہوندا ہے پر مینو قرآن حدیث نہیں نظر آئی مینو یہ نظر آیا ہے جو سویرے نبی پاک سرکار جو باندھے سن مصلی شریف تو نبی پاک دے صحابہ بھی سامنے بانا نسائی دی حدیث نسائی شریف حدیث دیا 6 کتاباں دے وچوں حدیث دی کتاب ہے حضور پاک نماز پڑھا کے بہ جانا صحابہ کرام بہ جانا ورد وظائف کرنے جتوں جدو فارغ ہونا صحابہ فرماندے نے اسا سامنے بہ جانا اسا زمانہ جاہلیت دور جاہلیت دے اندر کی کچھ کردے ہوندے ساں اسا او کسے گلاں شروع کر دینیاں اسا ہسنا نبی مسکرانا توجہ نہیں فرمائی نے کی مطلب اپنیاں پچھلیاں کیتیاں وہ دور جاہلیت کی کھچا مار دے ہوندے ساں کی ظلم کر دے ہوندے ساں کی کیتا ہوئے نبی سونے آئے رحمت کیتی ہدایت دیتی بچ گیا ہوئے آکھے گلاں کرنیاں تے ید حقون ہسنے مسجد شریف دے وچ بیٹھ کے انہاں ہسنا کادے تے دور جاہلیت دیاں گلاں تے دور جاہلیت کے کماں تے معلوم ہویا مسجد بیٹھ اپنے بھڑے کرتوت یاد کر کے کفر دے کماں تے ہسنا تاکہ انہاں دی ذلت ہوے تے نبی دے دین دی عزت ہوے یہ سنت میرے مصطفیٰ دے صحابہ دی اگر نسائی شریف دے وچ اے حدیث نہ ہوئے تو میں زبان کٹا چھوڑا توجہ نہیں فرمائی ہاں میرے تو بھی کئی اعتراض کر جاندے نا کہ چشتی مسیح تے جاتا ہوں یارا میں کہ جنہیں شوقی خان ہساون واسطے رکھیا ہوئے کوئی چشتی دے ہساون تے اعتراض پہ کرتا ہے جنہیں شوقی خان دی کیسٹ رکھی ہوئے عمر شریف دی کیسٹ رکھی ہوئے آکھے ہساؤں دا بڑا سترا ہے میں انج دیاں کھچا مار کے جھوٹ لانت بول کے نہیں ہساؤں میں ہساؤں نا کہ کفر دی تذلیل آسی یہ ہوئی ہے نا مثلا میں پینٹ شرٹ دے خلاف بولنا تو میں آخنا وہ کی مصیبت بڑے کی کھوتے نو پوا دو تو وہ بھی پریشان ہو گیا ان دی گل نال جو بندے ہس پے نے تو کفر ذلیل ہونا ہے نبی پاک دے دین دے لباس نو عزت ملنی ہے اچھا میں جو دنیا تے اللہ سو یہ ساری ذمہ داری جو لئی پھرنا تو ممبر تے بیٹھ کے میں لگا پھرنا میں نہیں پتا اتنے کی بولنا ہے تو میرے کو حساب کی لینا ہی میرا حساب رب لینا تو مینو ڈر بھی ہوں ایمان میں اگلے دن آخیا میں تقریر نہ تمہوں راضی کرنے کرنی ہے نہ تمہوں ناراض کرنا میں راضی کرنا تو رب نو کرنا بس کیوں وہ ناراض ہویا میرا کھ نہیں رہنا تسی ناراض ہوئے میرا کھ نہیں بگڑنا وہ راضی ہویا میرے بیڑے پار وہ ناراض تسی راضی ہو وہ میرا بیڑا گرک ہو ہی جانا ہے ڈوب ہی جانا ہاں
توجہ نال چبول سبحان اللہ. ایک دے سانگے ایک دے کیتے ہر ایک دی جتی جوڑ تاں تو ایک تھیویں زاہد زہد کو چھوڑ تاں تو ایک تھیویں. کی مطلب آندا وہ مرے اپنے تے لوکاں نو راضی کرن تے اپنی عزت دے خیال ہی چھڈ دے. زاہد زہد کو چھوڑتا تو ایک تھیویں وہ کیتی کرتی بوڑتا تو ایک تھیویں. ایک دے سانگے ایک دے گیندے ہر ایک دی جتی جوڑتا. کی مطلب مرے کہیں تو جتی جوڑے تو پیسے کی خاطر نہیں. توجہ نہیں ہو فرمائی ان دی خاطر جو پھر ویکھ ہاں جو کسی دی عزت کرنی ان دی خاطر گل کرنی بولنا ان دی خاطر بول. قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. سجنا سن قرآن تو جو کنڈ کیتی ہے عزتاں دا پتہ ہی کو نہیں رہا. اتھا سمجھی بیٹھے ہاں لوگ ہاتھ چومن لوگ جتی چکن دے عزت ہوے گی ورنہ نہ جے عزت ایویں ہوندی حضرت اویس کرنی دی کدی کسے جتی نہیں چاہی. میرے تے احسان فرمایا تے نعمت یاد آندی رہے گی تیرا شکر ادا کردا رواں گا. نہ شکرا نہیں مراں گا نعمت یاد رکھاں گا. سجنا ذرا توجہ نال بول سبحان اللہ. ہاں عشق سارے رنگ مڑ سکھا چھڑدا ہے نا سارے ادب سکھا چھڑدا ہے. قسم خدا دی کر کے جے دولت مل جاوے نا سارے ادب آ جاندے نے. میرے مولا علی دی گل سناواں ذرا بولو چا سبحان اللہ. میرے کول کتاب پئی ہے محدث ابن عبد البر دے حوالے نال سوائق محرقہ دے اندر امام ابن حجر حیثمی مکی رحمت اللہ علیہ آپ لکھ دے نے حضرت ابو بکر ہاں ابن سمان محدث دے حوالے نال لکھ دے نے حضرت ابو بکر حضرت مولا علی نبی پاک سرکار دے وصال شریف تو 6 دن بعد قبر شریف دی زیارت کر گئے. کدھر گئے زیارت سبحان اللہ. صدقے جاواں صدقے بول چا سبحان اللہ. واہ سونا سامل یار سجن واہ سامل ہوت حجاز وطن دیکھ فرید دا بیت حضور ہمروز عدل دی تاک طلب اتھم ہے مٹھڑی نت سبحان اتھا میں مٹھڑی نت جا بلب سونا خوشی وسطا وچ ملک عرب اتھا میں مٹھڑی. ہن دوویں یار نبی دے حبدار حضرت ابو بکر مولا علی دونوں نبی پاک دی قبر شریف دی دید وال جا رہے نے. زیارت والے پاسے عربی عبارت پڑھنا ولما جاء ابو بکر والی تقدم یا خلیفۃ رسول اللہ
فقال ابو بکر ما كنت لاتقدم رجلا سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول فيه علي مني كمنزلتي من ربی. ہن دوویں یار جا رہے حضرت ابو بکر صدیق نو مولا علی عرض کردے نے اے رسول اللہ دے خلیفے تسی اگے چلو میں پیچھے ٹراں گا. تقدم یا خلیفۃ رسول اللہ. روایت حدیث کی کتاب سامنے میں. یہ آوازاں والا مذہب کوئی نہیں، یہ کوڑاں دا مذہب کوئی نہیں. اتنے آوازاں نہیں آنیاں جو بکھر دا میراثی جو اٹھ کے بک بک کرے تے دین بن جاوے. نا اے ساڈا مذہب اصلاح یا قرآن نال یا مصطفیٰ دے نورانی بیان نال. ذرا جیندیاں بول سبحان اللہ. پر سجنا بکھر دے میراثی والا مذہب کوئی نہیں. ذرا توجہ نال چ بول سبحان اللہ. صدقے جاواں میرا پاک علی فرماوندا ہے اے رسول اللہ دے خلیفے اگے چلو. آپ فرماندے نے میں ان دے اگے کیویں چلاں. ابو بکر فرماندے نے علی نو فرمایا میں ان دے اگے کیویں چلاں جے بارے میں نبی پاک تو سنیا ہوئے. حضور فرمایا ہوئے علی منی کمنزلتی من ربی. فرمایا علی میرے سامنے میں جی میں اپنے رب دے سامنے. کی مطلب جی میں رب دا حبیب علی میرا حبیب ہے. میں کیویں او دے اگے چلاں سجنا. ادھر ویخ میں سوچتا ہوں سا اللہ دے فقیر لوگ یہ کیوں آخر نے تیرے دردیاں کتیاں نال ادب. کتوں کڈیا وے کتوں دلیل لئیے. میرے کو 80 جلداں دی کتاب تاریخ دمشق محدث ابن عساکر دی حضرت فاروق اعظم دی شان دی جلد جڑی اس دے اندر لکھیا وے. حضرت عبداللہ ابن مسعود نبی پاک دے صحابی نے جنہاں 10 سال نبی پاک 10 سال تو تے نبی پاک سرکار دی خدمت کیتی ہے. حضور پاک دے نال ہی رہ لے. سفر دے اندر حضر دے اندر جتھے بھی ہوندے سن نبی پاک دا مسواک شریف بھی آپ دے کول ہوندا سی. حضور دے جوڑے مبارک بھی آپ سرکار دے کول ہوندے سن. حضور دا لوٹا مبارک بھی آپ دے کول ہوندا سی. عبداللہ ابن مسعود فرماندے نے جے مینوں پتہ لگ جاندا فلانا کتا عمر دے نال پیار کردا وے میں اس کتے دا بھی ادب تے پیار کرنا سی. توجہ نال بول سبحان اللہ. اترے خشک ملا نا مراد وہ خشک جڑے نے وہ میاں لاؤ جی یہ خواجہ غلام فرید آندا تیرے ترتیاں کتیاں نال لو بندہ کتیاں گل کرنا. میں کہ اترا سکا اترے سکے تینوں کی پتا. ہوں ایمان نال دس دلیل اگر غلط میں حوالہ ثابت کوئی غلط کرے تو میں زبان نہیں تو میں وکھا سکنا وا جو حضرت عبداللہ ابن مسعود نبی پاک سرکار دا صحابی میں کون ہاں میں کس باغ دی مولی ہے نبی سرکار دا صحابی پہ آخر ہے یار مینوں پتہ لگ جاندہ کہ فلانا کتا عمر نال پیار کرتا ہے نا تو میں اس کتے نال بھی پیار کرنا ہے. فرمائی نے ایویں تو نہیں نا. حضور خواجہ میر عبد الواحد بلگرامی سبا سنابل شریف کے اندر لکھا حضور خواجہ نظام الدین اولیاء محبوب الہی بابا فرید کے خلیفے اپنے دربار شریف دلی اچ بیٹھے سن. آپ بار بار اٹھ کھلوندے سن. غلام پوچھا حضور کیوں اٹھتے جی؟ فرمایا ایک کتا گزرتا ہے میرے دربار دے اگوں میرے آستان دے اگوں ایک کتا گزرتا ہے وہ کتا میرے بابے فرید دے آستانے دے کتے دا ہم شکل ہے. میں اندر ادب ذرا بول چا سبحان اللہ. سجنا یہ صدقے جاواں
رب دے قرآن والی ہدایت آ جاوے تے سمجھا آندی نے پھر پتہ لگتا ہے ہن سیر کیوں پئی ہوندی ہے صبح دی سیر نہیں وڑ جانا سویرے سویرے تے عیاشیاں پارکاں وچ کر کر کے تے جناب نچ نچ کے تے ننگیاں ادھر کچھیاں پا پا کے سانو میں گل اتوں پہ کرتا سا کہ سانو عزت کا پتہ ہی کون عزت ہے کی اتوں ٹوری سی نا گل ادھر مڑ گیا تھا سانو نہیں عزت کا پتا عزت کینو آدھے اج عزت کا پتا قوم نو ہوتا ایمان نال دس دھیاں بہناں نو ووٹاں دے کھلاردا ہاں پتہ نہیں کنیاں کھلوتیاں سن تے کنیاں کھلوتیاں ہو بھی گئی تساں تے یہ جملہ نہیں جانتے پنجابی جانتے کنیاں کھلوتیاں سن تے کھلوتیاں ہو بھی گئی جڑے پنجابی نے وہ سمجھتے ہیں اس گل بھی یہ کتنے پہ جاندی خیر میں ایمان نال 80 سال دیاں بڑیاں لاہور دے اندر ویکھیاں فوٹواں انہاں دیاں لگیاں تے پیو اتوں لکھائی کھڑا ہے امیدوار 80 سال دی بڈھی دے اتوں واہ میں کیا مونج کٹی چوے ایک کھانگڑ بھی حال امیدوار ہے اندے تے سنگ ڈگن والے نے توجہ نہیں ہوگی وہ ایڈی کھاگڑ ہوئی کھڑی اندے تے سنگ نویں ہن اگن گے تے پرانے گئے حالے وقت والی امیدوار ہاں جی پھر آپ ہی آندا پھردا ہے اوے آکھے ایت کی میری دھی نو پاؤنا نے وہ کھلوتی ہے ایت کی انہوں ہی کرنا جی کامیاب اور اگلے تے بڑا کچھ سمجھ دینا ایت کی انہوں ہی کرنا جی آخے وہ فلانے دی کھلوتی ہے یہ تے تھلے آئے تے اتنے پتہ نہیں کون کھلوتا یہ سانو عزت رہ گئی حفیظ جالندری رحمت اللہ علیہ بولیا ہے حفیظ جالندری وہ جدا قومی ترانے دے سر تے ساز آوے نا تے جڑے رب اگوں کدی نہیں کھلوندے وہ بھی اٹھے کھلوندے زمین شاد جڑے کنجر نہیں نا رب اگے کھلوندے وہ بھی اس مراسی دے ساز اگے اٹھے کھلوندے کی جی یہ ترانے کا احترام ہو رہا ہے ہوندا تساں یہ گلاں میرے نالوں چوکھیاں جان دے ہو ہاں جی ہن با یزید گستامی نہ بنو تو ذرا بولو سبحان اللہ کرتوت سارے یہی کرتے حفیظ جالندری فرماؤندا ہے غلامی میں بشر عزت کے معنی بھول جاتا ہے غلامی میں بشر عزت کے معنی بھول جاتا ہے پہن کر توق لعنت کا خوشی سے بھول جاتا ہے جدو قوم غلام بن جائے نا کٹو بن جائے تو پھر پتہ کی ہوگا انہوں نے مرادوں کو پتہ نہیں رہتا عزت شے لعنت دا توق پا کے خوش ہوئے کھڑے وہ عزت رب نو راضی کرنے چاہیے توجہ نہیں ہو فرمائی مینوں قسم ہے اس ذات دی جدے قبضہ قدرت وچ میری جان ہے عزت صرف اللہ دا قرآن ہے بس اور پاسے یہ عزت ہے میراثی جو لگے نے جلائے پولی جنہوں آنا پولی پاولی جلائے وہ لگے تو شان پا گئے موئے فقیر زمین ہی کہ نہیں مینو ایک سید پہ آخ میں ووٹان دے کھلوتا میں کہ سیدہ کیوں آخ عزت لین گیا کھڑا تھی میرا چوڑے دے گھر عیسائی دا بوا پہ کھڑکاوے آخ مینو ووٹ دیں
میں کہ سیادہ ویخ تے سہی تیرے دربار تے کدی بادشاہ رڑدے سن مولا علی دا پتر حسن سنا حسین پاک دا بھائی مولا حسن تنگی آ گئی تنگی آ گئی ارادہ کیتا حضرت امیر معاویہ دے کول جان دا بیت المال وچوں حصہ دیون گے مینوں خواب نبی پاک سرکار آئے ہاں توجہ نال بول سبحان اللہ روایت پوری کھول کے سنا محدث ابن کثیر دی البدایہ والنہایہ دی روایت حضرت معاویہ سرکار ہر سال دے سال خرچہ دربار حضرت حسن پاک دا آپ بھیج دے ہوندے سن بیت المال دے وچوں جڑا بے مال دا حصہ بندا ہوندا سی او گھل دے ہوندے سن حضرت معاویہ سرکار ایک رات ایک سال ہو جائے آپ سرکار بھول گئے نہیں بھیجیا حضرت حسن نو تکلیف پریشانی آئی آپ جان لگے بھئی حصہ لے آواں رات نو نانے باغ دی زیارت ہوئی فرمایا پترا بادشاہ دے دربار تے جانا ساڈا کم نہیں اچھا سبحان اللہ بادشاہ دے دربار تے جانا ساڈا کم نہیں سویر ہوئی حضرت معاویہ سرکار نے دگنے آپ ہی پہنچا دیتے سبحان اللہ اج سید میراسی دے دروازے تے جا کھلوے ایت کی مینوں ہی کرنا ہی جا کھلوے چوڑے عیسائی دے گھر اکھ مینوں ہی دینا ہی ایک پاسے چوڑا ہوئے ایک پاسے سید ہوئے ووٹ برابر قدر برابر پھٹے لعنت تباہی نہ ہوئے تے اور کی ہوئے اینو کہیں عزت سمجھنا ہے میرا تے ایمان ہے وے سید ایک پاسے ہوئے ساری مخلوق ایک پاسے ہوئے نبی سونے دا مبارک خون دا مل پھر بھی نہیں ہو سکتے ذرا بول چا سبحان اللہ کیوں عزت نہ رلن کیوں بربادی نہ آوے ادھر ویکھ رب وحدہ لا شریک مولا سونے دا قرآن اللہ سونا فرماندا ہے کیا سیر نہیں کرتے جو ویکھن جا کے اپنے پہلیاں دا اثر کی ہویا ہے کانو اکثر منهم واشد قوة واثارا في الارض انہاں نالوں زیادہ سن آبادی بھی زیادہ سی انہاں دی آبادی بھی زیادہ سی آبادی بھی زیادہ سی مت سمجھیں اساں چوکھے دنیا تے رہے ہاں ساڈی آبادی زیادہ ہے رب دا قرآن فرماندا ہے آبادی زیادہ سن پہلے یہ دنیا کنے واراں بن کے فصلاں کٹائی بیٹھی آئی کئی واراں فصلاں کٹیج کے زمین وچ رل گئیاں نے اے نہ سمجھی کلے بندے تساں اساں آئے ہاں اس دنیا دے خرباں انسان رب سونے پیدا فرما کے کئیاں نو عذاباں نال غرق کیتا ہے کئیاں نو موت دے کے غرق کر چھڈیا وے پر سجنا توجہ فرما رب سونا فرماندا ہے اے ویکھدے نہیں جا کے ٹردے نہیں ویکھدے نہیں حشر ویکھن انہاں نالوں وڈیاں بہتیاں آبادیاں والیاں قوماں اشد قوتن طاقت تے زیادہ لوگ سنو ہاں جی اساں تساں دے 5-5 6-6 فٹ دے آخری قد رکھن والے 6 فٹ جوان جڑا 6 فٹ دا بندہ ویکھ لئیے ساڈیاں اکھاں ٹڈیاں رہ جاندیاں نے پہلیاں قوماں کھجیاں کھجیاں جڈے جوان سن اللہ تعالی قرآن فرماندا ہے جدوں عذاب آیا تے ڈگے پے رب فرماندا ہے اونج ویکھو ویکھو انج لگدے نے جویں کھجیاں ڈگیاں پیاں نے کھجیاں لمیاں پیاں نے ایڈے ایڈے لمے جوان سن وا آثارا فی الارض زمین چنا دے محلات بھی عمارتاں بھی تواڈے نالوں وڈیاں سن لیکن فما اغنا عنهم ما كانوا یکسبون مولا فرماندا جل شانہ کہ
آبادی دی کسرت بچا سکی، نہ انہوں اپنی طاقت جسم والی بچا سکی، نہ انہوں زمین دے اندر انہاں دیاں کوٹھیاں بنگلے مضبوط مضبوط عمارت محفوظ رکھ سکیاں۔ جو وہ کرتے سن انہاں دے کرتوتاں نے انہاں نو کھ فائدہ نہ دتا، جنیاں محنتاں کرتے سن تے زلزلیاں تو محفوظ رہن واسطے عمارتاں زلزلہ پروف جنہاں نو آندے نے، زلزلہ پروف عمارتاں بناونیاں تاکہ ہلانی نہ، جو پہاڑاں دے وچ وڑ جانا پہاڑاں نو کٹ کٹ کے نا پتھر تراش تراش کے یا پتھراں دے محل بناونے یا پہاڑاں نو کٹ کے وچ پہاڑاں دے محل چا بناونے، ایڈے مضبوط محل بنا چھوڑنے۔ لیکن رب سونا فرماندا ہے جدوں ساڈے ہدایت دتی نو انہاں کیتی نا کنڈ، انہاں آخیا نبیاں نو کیڑی لوڑ ہے کی لے کے آئے جے، ساڈے کول شعور نہیں، تساں کوئی نواں شعور دھرتی تے لیا، انہاں ساڈی ہدایت نو کنڈ کیتی، اساں عذاب دتا، تو انہاں نو کوئی طاقت کوئی ہیلا کوئی وسیلہ بچا نہیں سکیا۔ ہوں اگلا قرآن دا بیان سناواں، ہائے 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 بول بول بول۔ فلما جاءتهم رسلهم بالبينات فرحوا بما عندهم من العلم وحاق بهم ما كانوا به يستهزئون۔ اللہ سونا فرماندا ہے جو انہاں دے کول علم سی دنیا والا، دنیا دا علم جے نال عمارتاں بناندے سن، جے نال عمارتاں بناندے سن، جے نال دنیا دا مال سامان کماندے سن، اکٹھا کردے سن، اس علم دے اوتے مغرور ہوئے، خوش ہوئے، اترائے، نبیاں نو کہن لگے مذاق دے نال کیڑی ہدایت لے کے آئے جے، کیڑا دین لے کے آئے جے، کیڑا شعور لے کے آئے جے، کیڑا علم لے کے آئے جے، سانو کسے علم دی لوڑ نہیں، کسے ہدایت دی لوڑ نہیں، سانو اے نہیں کافی ہے جو اسا رکھنے آ، ساڈے کولے ہوئی کافی اللہ دے قرآن دی، اللہ دے قرآن دی آیت مبارک دی تفسیر اعلی حضرت امام اہل سنت فاضل بریلوی آپ سرکار دے شاگرد صدر الافاضل مولانا سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ، آپ سرکار خزائن العرفان شریف دے اندر پہ لکھ دے نے، بولو بولو آلہ حضرت دے وہ شیر تے سننا ہونا ہے، شیر تے سننا ہے یار یہ بھی انہوں دا بیان ہے۔ قرآن دے اس مبارک بیان دی تفسیر آلہ حضرت دے شاگرد سید نعیم الدین مراد آبادی تفسیر خزائن العرفان سامنے پہ عام مل جاندی، اس لکھیا ہے، فرمایا اور انہوں نے علم انبیاء کی طرف توجہ نہ کی، التفات نہ کیا، اس کی تحصیل اور اس سے انتفاع کی طرف متوجہ نہ ہوئے، بلکہ اس کو حقیر جانا اور اس کی ہنسی بنائی، اور اپنے دنیاوی علم کو جو حقیقت میں جہالت ہے پسند کرتے رہے۔ توجہ نہیں فرمائی؟ ایمان نال وقت قرآن پڑھیے نا ہر دور چنج لگتا ہے جی میں ہوں اتریا، یہ قرآن دی شان ہے، یہ عجائبات مکدے نہیں، صرف سمجھا چھوڑے رب، ہر دور چ نواں۔ ہاں جڑے کمینے آندے نے نا پرانے دین کی بات کرتے ہو، میں کہو سورا یہ پرانا ہو ہی نہیں سکتا۔ توجہ نہیں فرمائی نے، آکو سبحان اللہ۔ کیا وہ رب نو پرانا آکھے گا؟ دین تے دھرتی تے 1400 سال ہو گئے نے آیا اسلام دا قرآن دا، ایویں نا رب کدوں دا ہے؟
تو پھر تو رب تو ہور پرانا ہو گیا، تو پھر تو رب ہوں کوئی نواں تازہ لبھی ہے. کی خیال ہوں یہ بندہ رب لبو جڑا بالکل نواں ہو، کی خیال؟ ہاں وہ لبیا تو پیا وہ آدھے انگریز. کلندر اقبال فرماندا مشرق کے خدا بند سفیدان فرنگی. میں تو نہیں آخیا، وہ آتا ہے مولا جیڑی ہوں مشرقی قوم بنی کری ہے نا یہاں دے خدا انگریز نہیں. مشرق کے خدا بند سفیدان فرنگی، مشرق کے خدا بند سفیدان فرنگی، مغرب کے خدا بند درخشن فلزات. آندا انگریز سونے چاندی نو تے مال دولت جڑا زمین چ نکلدا ہے اونوں ہی خدا مندے نے، سائنس نو خدا مندے نے تے مشرقی انگریزاں نو خدا مندے نے. رب نو خدا منن والا ہن کتھے رہیا ہے؟ کلندر اقبال پیا بیان فرماندا ہے معلوم ہویا قوم دی نبض ویکھی کھڑا سی، حالت ویکھدے ویکھی کھڑا سی. ہن بخار کتھے اپڑیا پیا وے، کتھے انہاں دا ایمان دا حال اپڑیا پیا وے. سجنا اللہ وحدہ لا شریک مولا سونے دا بیان دی تفسیر سید نعیم الدین مراد آبادی پہ فرما نے فرمایا، اللہ فرما وے وہ آکڑ گئے اور سلم تے مغرور ہو گئے جڑا انہوں دے کول دنیا دا سی پر حقیقت علم نہیں سی، جہالت دا سی، وہ تے جہالت ہی سی. ہاں جی اس دے اتنے آکڑے کہن لگے نبیاں نو کیڑے دین دی کیڑا علم، سانو کس علم دی لوڑ ہے، سانو کسی شعور دی لوڑ ہے، اچھا بے شعور ہے. اچھا ویکھنا نا تے نبیاں دی گل تے دین انہاں دا تے انہاں دی کتاباں نو تے ہسنا عذاب آنا ہے، نہ چلو گے تو عذاب آئے گا. پاگل عذاب لیا لیاؤ چھتی لیاؤ لیا کیوں نہیں؟ کافر الٹا مذاق اڑاؤنا، چلنا بھی نہیں مننا بھی نہیں انکار بھی کرنا ہے نال مذاق بھی کہڑے آتے جی عذاب ہو جانا ہے تو دین نہ چلے عذاب آ جانا کہڑا عذاب ہونا لیو جڑا آندا جا لیو مذاق اڑائی نا تے رب سونے نو آیا غضب ہے. اچھا میرے بنائے میریاں گلاں نال مذاق میں کراں وی انہاں دے ول دی گل ہووے بھی انہاں نو بچاون والی گل تے اے الٹا مذاق اڑاون تے انکار کرن تے ٹھٹھے کرن. پھر کی فرماندا رب مولا فرماندا فلما جاءتهم رسل بالبينات فرحوا بما عندهم من العلم وحاق بهم ما كانوا به يستهزئون. جدا مذاق اڑاوندے سن انہیں آن ولہٹیا مٹے تے دنیا تو ختم ہو گئے. جدو ہوئے تے اللہ فرماندا ہے فلما رأوا بأسنا قالوا آمنا بالله وحده وكفرنا بما كنا به مشركين. ذرا جیندیاں بول سبحان اللہ. مولا سونا فرماتا ہے جدوں نہ ساڈا عذاب ویکھیا سر آ گیا وے تے لیندا ہن پھر کی ہویا قالوا آمنا باللہ وحدہ کہن لگیا سی ایک نو من گیا اکو دی گل من لئیے جو کچھ اساں شرک کرتے رہے جنہ کھیڈاں وچ پئے اساں انہاں نال کفر کیتا ہے پر رب سونا فرماندا ہے انہاں اس ویلے تے منیا جدوں عذاب وچ آ گئے من لیا فلم يكن ينفعهم ایمانهم لما رأوا بأسنا سنت اللہ التي قد خلت في عباده وخسر هنالك الكافرون. مولا سونا فرماندا ہے پر عذاب دے وچ پھس کے
آخری عذاب جڑا دنیا تو ختم کرنے والا ہوندا ہے اندر پھس کے انہاں منیا اس لیے تے مننے نے انہاں نو فائدہ نہ دتا کیونکہ اس لیے جے من جاوے پھر مومن رب دی بارگاہ وچ نہیں بندا رب سونے دے کھاتے وچ کاغذاں وچ مومن نہیں لکھیندا اس لیے سارے مننے نے کافر بھی من جاندے نے ہائے او غلطی کردے رہے ہیں تو سچا تھے اساں کوڑے اساں خطا کیتی تیرے بندے سچے سن مولا رب فرماندا ہے انہاں نو فائدہ نہ ہویا اخیر ختم ہو گئے مولا فرماندا ہے اللہ دی اے ہوئی سنت ہے غور ہوئے قرآن پہ توجہ نہیں فرمائی اللہ تعالی فرماؤں ہے میری یہ ہوئی سنت ہے کی مطلب جدوں ساڈے دین دا مذاق اڑاؤنا ہے حقیر سمجھنا ہے دنیا نے تے کنڈ کرنی ہے تے آکھنا ہے چاہیے ہی نہیں کی لوڑ ساڈی سنت طریقہ یہ ہوئی ہے پھر انہوں نے اساں عذاب نال پھڑاں گے یہ طریقہ رب دا بدلدا فرمایا نہیں توجہ نہیں فرمائی یہ قرآن ہی رانجے دا قصہ نہیں یہ سونی مہیوال دا قصہ نہ سمجھی اس دنیا سمجھا رب پچھلیاں دیاں کہانیاں بیان کر کے سانو سواد پہ دیندا ہے ساڈے نال کچھ نہیں ہونا جو مرضی پکڑا رب آندا ہے میری یہ سنت ہے پچھلیاں نال بھی یہ ہوئی رہی سی تواڈے نال بھی توجہ نہیں فرمائی نے میرا طریقہ ایویں رہنا ہے کہ انت میں کافر جڑے بنن گے انہاں نو ہلاک برباد تباہ کر دوں گا جڑے کفر کرن گے میرے دین ہن سجنا توجہ فرما میرے مستفا دے صحابہ سناواں گل میرے مستفا دے صحابہ تے قرآن مجید نو اللہ دی دتی ہدایت نو نبی پاک دے دتے علم نو انج ضرورت سمجھا کہ انہاں دوجی کوئی ہور شے قبول ہی نہیں کیتی توجہ نہیں فرمائی نے انہاں آخیا وہ کافی واہ واہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان رحمان نے قرآن سکھایا الرحمن علم القرآن قرآن کی تعلیم دی خلق الانسان علمہ البیان محمد پاک انسان کو پیدا فرمایا اور قرآن کا بیان سکھایا یہ مطلب یہ نکلیا ایک قرآن ہے دوسرا قرآن دا بیان ہے توجہ نہیں فرمائی ایک قرآن دوجا قرآن دا قرآن اللہ تعالی دا بیان مصطفیٰ دا محبوب دا چلنا ٹرنا بانا کرنا ہر کام قرآن دی تفصیل ٹھیک ہے نا ذرا توجہ نال چبول سبحان اللہ ہن توجہ لفظاں تے غور ہوے حوالے سٹاں نویں تو نویں لیاواں حوالے لیاواں نویں جڑے سنے بھی نہ ہون ہاں این کتاباں وچ لیکن آپاں ٹی ویاں تو فارغ ہوئیے انگلش دی بکواس تو تے نور خدا دا بھی نصیب ہوئے پڑھنا ہن میں ملتان گیا تقریر تے اوتھوں دے مدرسیاں والے کئی مدرسین مولوی آکھیا پتہ نہیں چشتی کتوں حوالے کٹ لیا میں کوڑ ماری رکھدا فلانی کتاب 80 جلداں دی فلانی اساں ویکھی نہیں ایندے کول کدو آ گئی میں کیا اترے یہ وہی گل ہے تساں ویکھیا انے والا ککڑ سانو کی پتا کہ شیر کی ہوندے نے اور خدائی کی ہوندی ہے وہ ایک نبی نہ سی نا اس اللہ نو دعا کہ یا اللہ مینوں اکھ دے میں بھی کوئی دھرتی تے کچھ ویکھ لواں انہوں اکھ ملی سامنے ککڑ کھڑا ہوں جتھے بوے نا جے کوئی گل کرے نا مجھ دی گاں دی وہ آ کے ککڑ وانگو ہوندی جے کوئی گل کرے نا گھوڑے دی وہ آ کے ککڑ جڈا ہوندا ہے ہوں ویکھی جو ککڑ کھڑا سی بیچارہ میرے کول اس لیے 20 لاکھ دیاں کتاباں ہو گئی 20 لاکھ دیاں کتاباں تے او سودا اللہ سونے دی مہربانی نال جڑا عام ویکھیا بھی نہ ہو توجہ نال بول سبحان اللہ
میرے کو پیسہ آ جائے نا تو میں شو روم سے نہیں جانا، میں کتب خانے تے جانا. بولو چا سبحان اللہ. ادھر میرے مصطفیٰ کریم خود کی سبق پڑھایا. روایت پہلے نمبر پہ جامع بیان العلم وفضلہ امام محدث ابن عبد البر دی حدیث کی کتاب ہے. اس دے حوالے نال حیات الصحابہ، یہ تبلیغی جماعت جان دو ریونڈ والی ہے، یہ قوم دا گھاٹا جان دو، دین دا گھاٹا. اس جماعت نو بناون والا جڑا الیاس ان دا نام سی، اس دا پتر یوسف کاندلوی، ان دی کتاب عربی حیات الصحابہ کی نا ہے، عرب چھپ کے آئی میرے کول. یہ اس واسطے پہ دسنا جڑے سنی بیٹھے نے انہاں واسطے تے ایو ہی حوالہ کافی ہے، کیونکہ اے خود محدث نے حدیث نو بیان کرنے والے اصل امام نے. جی میں امام بخاری حدیث دے محدث نے نا، اے اس طرح دے محدث امام نے. محدث ابن عبد البر رضی اللہ تعالی عنہ اس کتاب حدیث دی تو انہیں نقل کیتا ہے. توجہ ہے، بولو بولو سبحان اللہ. سامنے آ گئی صفحہ نمبر، یہ دوجیاں واسطے وے، یہ دوجیاں واسطے وے، تیرے واسطے سودا ٹھیک ہے نا، تاکہ کوئی اعتراض نہ کر سکے کدوں کٹی جاندا ہے، اساں تے نہیں سنیاں. میرے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم دا صحابی عمر بن یحییٰ بن جعدہ قال اتى النبي صلى الله عليه وسلم بكتاب يا صحابي يا تابعي اتى النبي صلى الله عليه وسلم بكتاب في كتف فقال كفى بقوم هم قالوا ضلاله ان يرغبوا عما جاءهم به نبيهم الى نبي غير نبيهم او كتاب غير كتابهم فانزل الله تعالى عز وجل اولم يكفهم ان انزلنا عليك الكتاب يتلى عليهم. میرے پاک نبی سرور دا ہن بول سن، پہلو قرآن سنایا، ہن نبی سرکار دا بیان سناون لگا. وہ صدقے جاواں میرے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم نے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان او ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. توجہ نال بول سبحان اللہ. سرکار دے کول ایک کتاب پیش کیتی گئی، کتاب میرے نبی سرکار نے کتاب ویکھی، فرمایا ہو بڑی بے وقوف ہے وہ قوم، بڑی احمق ہے وہ قوم، بڑے گمراہ نے وہ قوم جیڑے اپنے نبی تو منہ پھیر کے کسے ہور نبی ول جان یا کسے ہور نبی دی کتاب ول جان، اپنے نبی دی کتاب تو منہ پھیر کے وہ کڈے وڈے بے وقوف نے. میرے پاک نبی سرور اے بیان زمین تے فرمایا، اتو اللہ دا قرآن آیا، اللہ سونے نے فرمایا وَلَمْ يَكْفِهِمْ أَنَّا أَنزَلْنَا عَلَيْكَ الْكِتَابَ يُتْلَى عَلَيْهِمْ. اللہ سونے نے فرمایا کیا انہاں دا ساڈے قرآن تے گزارا نہیں ہوندا؟ ہن میں پوچھنا، اپنے نبی دی کتاب چھڈ کے کسے ہور دی کتاب تے نبی دی کتاب تے جاوے تے اپنے نبی نو چھڈ کے کسے ہور نبی ال جاوے تے نبی فرمایا بڑی بے وقوف احمق تے گمراہ قوم ہے وہ. تے نبی ال جاوے تے نبی دی کتاب ال جاوے وہ گمراہ ہوے، تے کافراں ول جاوے.
وہ ترقی ٹھیک ہے. ایک ہوں روایت اور سناوا بولو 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 ہوں سناوا شیر خدا عمر بن خطاب دی. شیر خدا عمر بن خطاب عمر بن خطاب ان دے حوالے سن جی ہوں روایت پیش کرنے لگا. کنز الامال جلد نمبر 1 کتاب باب 2 باب الاعتصام بالکتاب والسنہ. نمبر 2 جامع بیان مجمع الفوائد ومنبع الفوائد حدیث دی کتاب 10 جلداں دی پہلی جلد چ روایت موجود. حضرت محدث اصل محدث جنہ تو انہاں لئیے وہ ہے مسند ابی یعلا. حدیث دی کتاب مسند ابی یعلا. یہ کتاباں نے انہاں تو پھر انہیں دیوبندی نے اپنی کتاب حیات الصحابہ وچ بھی یہ روایت لے آندی. سناواں حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی روایت سن. خالد بن عرفہ فرماندے نے خالد بن عرفہ فرماندے نے میں عمر دے کول بیٹھا تھا. ایک شخص آیا عبد القیس قبیلے دا رہن والا سی سوس علاقے دا. سوس علاقے دا حضرت عمر نے فرمایا تو فلانے دا پتر فلانے ابدی قبیلے دا آندا ہاں یعنی عبد القیس قبیلے دا آندا ہاں. آپ جدوں اے سنیا سوٹا چکیا عمر نے تے مارنا شروع کر دیتا. پوچھ کے تو فلانے دا پتر فلانے کٹنا شروع کر دیتا. حضرت عمر نے انہیں آخیا مالے یا امیر المومنین امیر المومنین میری غلطی کی ہے کیوں کٹ دے جے پے. فقال له عمر عمر نے فرمایا اجلس بہ جا. فجلس بہ گیا. حضرت عمر بن خطاب حالے دسیا نے غلطی کی ہے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم. الف لام را تلك آیات الكتاب المبین إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. حضرت عمر نے سورت یوسف دی آیاتاں پہلیاں پڑھیاں کہ اے آیاتاں کتاب مبین دیاں نے اساں تواڈے عربی قرآن اتاریا ہے تاکہ لوگ عقل والے بن جان. کی بن جان؟ یہ مطلب ہے عقل تے قرآن نال ہی آنا عقل والے بن جان. نحن نقص علیک احسن القصص اساں تانوں سونا بیان دینے سب تو سونا بیان علم دینے جڑا وہی اساں میں کرنے ہیں تسی بے خبر تو پہلو. ہن توجہ فرما 3 بار عمر بن خطاب نے سورت یوسف دیاں اے ہوئی آیاتاں اس شخص دے سامنے پڑھیاں تے 3 بار ہی اونوں کٹیا. توجہ نہیں فرمائی دے 3 بار ہی کٹیا تے 3 بار ہی کٹن نال بندہ سیدھا ہوندا ہے نا. ہاں یار تو آپ ہی ویکھنا کئی ٹھگے ہوندے نے وہ اشارہ سمجھتے ہیں انہوں پچھو سائیں آکھے نا آ مرے تا تا وہ سمجھ جاندا بھی تے کئی ہوندا پچھو کوٹ کوٹ کے تے پوچھل بنی کھڑے ایویں نہیں. کئی والا جانور بہ جاندا ہے چھال مار کے بیڑی تے کئی بار پچھوں پوچھل نو چک مار دینے پھر وہ سمجھتا ہے میرے نال کوئی گل بات ہو رہی ہے کوئی فون ملیا ہے میں کسی پاس جانا ہے کوئی گل کرتا ہے پیا میرے ایویں نہ تے بندے بھی اسی طرح کوئی حضرت بلال آنگو اشارے سمجھتے ہیں کوئی پھر میرے وانگو جڑے گڈر ہون انہاں نوں پھر چابو کی چاہیے
ہوں چھوٹے حضرت عمر بن خطاب طبیب سن، حکیم سن، جانتے سن طبیعت مزاج کے مطابق دوائی دینی کیویں۔ حضرت عمر نے کٹیا 3 بار، کٹیا 3 بار، جناب سرکار نے قرآن پڑھیا، قرآن پڑھ کے دے فرمایا، پھر اگوں کہن لگا امیر المومنین دس میری غلطی کی ہے؟ آپ نے فرمایا انت الذی نسخت کتب دانیال، کہن لگے آپ کیا تو ہیں جنہیں حضرت دانیال دیاں کتاباں لکھیاں نے؟ دانیال نبی سن، انہاں دیاں کتاباں شخص لکھ کے حضور پاک دی امت وچ ونڈدا سی، کتاباں تو لکھ کے دانیال دیاں ونڈدا رہیا میں۔ انہیں آخیا ہاں لیکن ہن غلطی ہو گئی، ہن جو حکم کرے گا میں تیرے حکم پیچھے چلاں گا۔ حضرت عمر نے فرمایا میرا حکم ہے اٹھ، گرم پانی لے، چٹے رنگ دا سوف لے مٹاون واسطے، جا مٹا، کچی سیاہی سی اسلے، کاغذ رہ جان وچ کچھ نہ رہے، حوالہ غلط ہوے میرا سر وڈ لے۔ ہن گل کی سی؟ پچھلیاں امتاں دے لوکاں نے اپنے نبیاں دیاں کتاباں جویں رب دی طرفوں آئیاں سن نہ رہن دتیاں، وچ ملاوٹاں کر لئیاں۔ حضرت عمر کافر دی ملاوٹ رب دی کتاب نہیں ران دتی جدے وچ ملاوٹ کافر دی ہوے تے جڑی کتاب ہی تھڈو کافر دی ہوے۔ توجہ نہیں ہو فرمائی؟ آؤ کڈ لیاؤ کڈ لیاؤ، پڑھو میرے سامنے آ کڈو، میں گھڑ کے گلا کرنا۔ چاویں بندے کی ہوندے، چاویں دا کی ہوندا؟ ہاں محنت کرنے والا مر جاندا ہے، بکواس کرنے والا چٹ جو آئے۔ سیانے آندے نے بیج نہ بیج پتھر دے سٹو اگدا ہے، زمین چنگی۔ آیا مہمان اس گھر دے اندر رہندی سی ایک کتی، وہ گل روایت توجہ نال سمجھی۔ نبی نے فرمایا بنی اسرائیل دے ایک شخص دے گھر وچ رہندی سی کتی، اس گھر وچ آیا مہمان، کتی سی گبن سی کتی، مہمان آیا نا تے کتی نہ بھوکی، انہیں آخیا ساڈے گھر دا مہمان ہے۔ حضور فرماندے نے جڑے وچ کتورے پے سن نا گلر ڈھڈ وہ مہمان نو بھوکن لگ پیا۔ کتی چوپے، اما چوپے، اما وڈی چوپے، تے جڑے کتورے گلورے وچ پے سن نا ڈھڈ وہ بھوکن لگ۔ اللہ تعالی نے اس زمانے دے نبی ال وحی کیتی کہ اے مثال ہے انہاں لوکاں دی جڑے نبی آخر زمان دی امت تے چاون گے، بے وقوف تے بے علم والیاں دے تے تنقید کرن گے تے غلبہ حاصل کرنا چاہن گے۔ واقعی جڑا صاحب علم ہے وہ تے آندا سچ، تے جڑا نام مراد بھی ہے ایم والا کھوتا ہے وہ گیا واہ میں مر جاندا ہے۔ معلوم ہویا گلو رہی کی۔ اگر یہ حدیث یہ بھی حدیث میں وکھاوا میری زبان کٹ اللہ سونے دے فضل و کرم نال توجہ نال بول سبحان اللہ۔ تو ہوں صدقے جاواں حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار نے اگے فرمایا لا تقراہ انت، نہ تو پڑھنی ہے بلا تقرہ احدن، نہ کسے اور نو پڑھانی ہے۔ اگر مینوں ایک خبر پہنچی تو کسے نو پڑھیا پڑھایا
تو تینوں وہ سزا دیا گا یاد رکھے گا. اج تینوں ہالے کچھ بھی نہیں آخیا میں ہالے ہاتھ ہولا رکھیا پھر تینوں دساگا میں تو کی کیتا نبی دی امت نال. توجہ فرما سجنا صدقے جاواں میرے حضرت فاروق اعظم نے یہ جڑا کم کیتا سی دی دلیل واسطے عمر نے ہن اپنی گل سنائی مستفا دے دربار والی. آپ فرما نے میں اٹھیا سن فرمایا انہوں فرمایا کہ سن میں ایک بار گیا یہودیاں دے مدرسے دے وچ انہاں دی کتاب وچوں میں لکھ کے لے آندا لکھ کے چمڑے وچ پا کے تے میں حضور سرکار دے کول آ بیٹھا عرض کیتی یا رسول اللہ ایک کتاب میں لکھ لے آندی ہے نسختہ کیوں لنزداد علما الی علمنا تاکہ ساڈا علم بد جاوے. قرآن تے ہے ہی نالو بھی رل جاوے. مہربانی فرماو سانو یہ پڑھن پڑھاون واسطے. فقط رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک ادبناک ہو گئے. سرکار دا چہرہ انور لال سرخ ہو گیا. آپ دی عادت مبارک سی جدو ناراضگی آندی سی چہرہ انور دے لالیاں مبارک سرخ سرخیاں باہر بکھدیاں سن. آپ سرکار دا چہرہ مبارک سرخ ہو گیا. ثم نودی بالصلاۃ جامعہ پھر اعلان ہویا منادی پھیری گئی نماز واسطے آ جاؤ. ہاں جی فوراً بلایا گیا. نماز دے بہانے بلایا جاندا سی. فوراً انصار مہاجرین کٹھے ہوئے. انصار ایک دوجے نو آکھدے نے نبی دے صحابہ انصار آکھدے نے ایک دوجے نو اٹھو الصلاح پھڑو ہتھیار پھڑو. لگدا ہے نبی پاک نو کسے ناراض کر چھڈیا وے. ہتھیار پھڑو تے لا دئیے گاٹے. نبی نو اج ناراض کر چھوڑیا وے. اٹھو پھڑو ہتھیار. صحابہ کرام انصار ہتھیار پھڑ کے نبی پاک سرکار منبر شریف دے تشریف فرما نے چارے پاسے آن کے نبی پاک دے حضور سرکار دے یار حلقہ بنا گھیرا پا کے کھلو گئے. نبی سرور نے فرمایا انی یا ایھا الناس انی قد اوتیت جوامع الکلم وخواتمہ واختصر الی اختصارا ولقد اتیتکم بها نقبیضاء نقیہ فلا تتہوکون ولا یغرنکم المتہوکون. فرمایا او لوگو کون عالماں دا دین دے جو 1400 سال تو بعد نہ حضرت عیسیٰ دے بول رہے نہ حضرت موسیٰ دے بول رہے پر ساڈے نبی دے بول محفوظ نے تے سن رہے ہیں. یہ صرف امت مصطفیٰ دی خصوصیت ہے. کسے امت علم محفوظ نہیں رہ سکیا. اگر رہا وے تو مدینے دے تاجدار دی. ہن سرکار نے فرمایا او لوگو مینوں اللہ تعالی جامع کلام بخشیا. کی مطلب لفظ تھوڑے ہوندے نے میرے وچ سمندر ہوندا مانے سمندر بھر میں تواڈے کول چٹی سفید روشن چمکدی صاف شفاف شریعت لے کے آیا دین لے کے آیا جندے تے تساں چلنا. فلا تتہوکوا پریشان حیران نہ ہو. کیوں جو حیران تے ہنیرے چ ہوندا بندہ تے میں ہنیرا چھڈیا کوئی توجہ نہیں ہو فرمایا. حیران نہ ہو جڑا بندہ چانن جے دے ہاتھ وچ ہوے نا راہ تے ٹردا ایدے اودے نہیں ڈگدا وہ سیدھا ٹردا ہے. جڑا پر حیران اگے چانن نہ ہوے تے ہنیرا ہوے نا پھر وہ کدی آئی جاندا ہے پتہ نہیں پیر او رکھدا ہے جی کدی ادھر کوئی پتہ نہیں کیڑے پاسے راہ جاندا ہے پیا. نبی پاک نے فرمایا حیران نہ ہوو تے حیران ہون والے یہود و نصارا تانوں دھوکے چ نہ پا دین. توجہ نہیں فرمائی نے. حیران تے پریشان تانوں کی سیدھے راہ دین گے نہ حیران پریشان ہو. پھر وہ وقت آیا قسم خدا دی حوالہ سن لگے نبی پاک سرکار نے نہیں فرمایا خیر القرون قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم. فرمایا بہترین افضل دور میں محمد ہے. کیوں جو اس مبارک دور نبی دا دور تے صحابہ دا دور اس مبارک دور دے اندر کدوں تعلیم ملائی نہیں گئی صرف نبی دی رکھی گئی.
توجہ نہیں فرمائی آنکھ تو سبحان اللہ۔ تابعین دا دور صرف ہدایت دا دور جس سچ ملاوٹ کی گئی۔ حضرت آ کتاب جو میرے کو مفتاح السعادہ و مصباح السیادہ فی موضوعات العلوم امام تاش کبرا زادہ دی تاش کبرا زادہ جلد نمبر پہلی صفحہ نمبر 279 کنا یہ 3 جلداں دی کتاب ہے تے میرے کول پوری ہے تے میں پہلی جلد جو حوالہ پہ دسنا یحکا ان عمر بن عاص لما فتح الاسکندریہ وجد فيها خزانة كتب فاستشار فيها عمر رضي الله عنه فكتب إليه عمر رضي الله عنه أما الكتب التي ذكرتها إن كان فيه ما يوافقه كتاب الله ففيه غنى وإن كان غير ذلك فلا حاجة فيها فتقدم بإعدامها۔ توجہ نہیں فرمائی نے کدھر چلے روزہ کھولنا ابیلی روزہ کھولن چلے نہیں حال تو روزے کا وقت کو نہیں ہوا اس علاقے اس ٹائم کھلتا ہے۔ مینو نماز کا بھی پتا ہے تو روزے کا پتا ہے بولا وہ بےمانی والے نماز ساریا پڑھیا نے ایمان والی نماز پڑھ ہاں جی یہ نماز پڑھ ایمان جڑ سی تے نماز ہی قبول ہو سی۔ توجہ نہیں کی تھی میری گل سیانے آندے نے ہمیشہ ہانڈی دا سواد کھروڑی چلتا یہ ساری گل سمیٹ کے تو میں تے نتیجہ کڈنا ہاں ضرورت قرآن آن کے تے ٹھک ہر دماغ چ بہا دینی۔ توجہ نال بول سبحان اللہ۔ صدقے جاواں اسکندریہ ملک فتح ہویا کتب خانے بڑے بڑے اتنے سن کافران دیاں لائبریریاں حضرت عمر بن عاص صحابی جا کے فتح کیتا علاقہ چٹ لکھی حضرت فاروق اعظم عمر بن خطاب اتنے کتاباں نکلیاں نے اجازت دیو ترجمے کر کے عربی پڑھائیے۔ حضرت عمر بن خطاب نے فرمایا جو کچھ انہاں کتاباں وچ اگر اللہ دے قرآن دے مطابق تے قرآن کافی ہے اگر اللہ دے قرآن دے خلاف ہے تو پھر پڑھائیے کیوں؟ توجہ نہیں فرمائی۔ فتقدم باعدامها فرمایا اٹھے نہ کتاباں نو مکا دے نہ ران دے وہ اٹھے تے انہاں کتاباں ہی ساڑ دتیاں کتاباں ساڑیاں نہ کافراں والیاں تے نبی فرمایا خیر القرون قرنی ثم الذين يلونهم سب سے اعلی دور ترقی یافتہ میرا تے میرے صحابہ نے اور نہ گمراہی آئی کسے پاسے ہوتے این دنیا اللہ دی دتی ہدایت رہی تے پھر عذاب کیوں ہوندا؟ حضرت عمر دے دور خلافت زلزلہ آیا ہے زمین تے زلزلہ آیا ہے حضرت عمر نے زمین تے پیر ماریا فرمایا ہلدی کیوں ہے عمر کیڑا انصاف تیرے تے نہیں کیتا۔ عمر دا پیر مارنا سی زمین کھلو گئی جتھے قرآن دی ہدایت ہی صرف ہوئے رب ہوئے اتے پھر زمین ہلے تے حاکم دے پیر نال کیوں نہ جاوے۔ توجہ نہیں فرمائی۔ ہاں ہن بھی زلزلے جے آوندے نے تے پیر مار کے تے آندے تے ہون گے ہولی کیوں پہ ہلنی ہے ہولی کیوں پہ ہلنی ہے اسا کیڑی بغیرتی تیرے تے نہیں کیتی۔ توجہ نہیں ہوگی۔ سن لے اگلا دور آیا درجہ گھٹ گیا گمراہی بڑھن لگی کیویں مامون رشید ہارون دا
پتر سی انہوں چاہ چڑیا کہ اصا کتاباں روم دے عیسائیاں دیاں نہ منگائیے منگا کے ترجمے کرا کے نہ پڑھائیے انہیں پیغام بھیجیا روم دے بادشاہ سنیا اس آخیا میں نہیں بھیجدا مامون رشید نے فوج تیار کی تھی چڑھائی واسطے تاکہ جب زبردستی کھو کے لیا اگوں نے پادریاں نو پوچھیا جدو انہوں خبر پہنچی روم دے بادشاہ عیسائی نو بھی کتاباں پہ منگدے نے کی کریے پادری کٹھے ہوئے انہاں آخیا ہوئے جے مسلماناں دے پرخچے اڑانے نہیں نا تے بغیر جنگ تو انہاں نو تباہ کرنا ہی تے کتاباں جان دے حوالہ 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 ناساں بھن حوالہ ناساں بھن تے دند بھن حوالہ دندان شکن فلما رغب الخلیفۃ المامون فی علوم الاوائل ارسل المامون الى الملك المذکور وطلب الكتب ولم يرسل فغضب المامون وجمع العساكر فبلغ الخبر الى الملك فجمع البطاريق والرهابين وشاورهم في الامر فقالوا ان اردت القصر في دين المسلمين وتزلزل عقائدهم فلا تمنعهم من الكتب فاستحسن الملك وارسلها الى المامون کتاب وہی امام تاش زادہ امام تاش کبرا زادہ دی مفتاح السعادہ علم دے موضوع دے اوتے کتاب جدو خبر پہنچی بادشاہ نے مشورہ کیتا تے انہاں آکھیا پادریاں جان دے مرن گے برباد ہون گے عقیدے مکن گے ایمان ختم ہون گے جان دے وہ حلوے دے وچ زہر رلی ہوئے تے بندہ مردا نہیں اگے جان دے اساں مرے پیا انہاں بھی آپ مرنا ہے ہم تو ڈوبے ہیں صنم تم کو بھی یہ ڈوبے کے تجربہ جو کیتی کھڑے گا کہ اساں نبیاں دی ہدایت چھڈ کے تے ارسطو دے فلسفے پڑھے تے ارسطو تے افلاطون دیاں بکواساں دے پیچھے پیا اساں اجڑ گئے ہاں تا نبی پھر سید الانبیاء آیا ہے تے نویں ہدایت لے کے آیا تباہ ہو گیا پہ بادشاہ آخیا پادریاں نو بہت خوب زندہ باد بہت خوب مشورہ دیا گئیاں انہیں پنڈل کھل دیتے ابن خلدون مورخ مقدمہ دے اندر لکھ دینے اپنے تاریخ دے شروعات فرمایا شالا رب بخش دے مامون نو تباہی اوہی کر گیا او علم آوندے گئے فرقے بن گئے فرقے 3600 فرقہ بن گیا فلانا فرقہ ہر کسی نے نویں متیت چ بنائی ثابت کروائے میرے مصطفیٰ دے دور چ کوئی فرقہ ہے توجہ نہیں ہو فرقہ ثابت کر جو میرے مصطفیٰ دے صحابہ فرقے شروع ہی اسلے بنے ہی اسلے بربادی اسلے آئی فرقیاں دی اخیر اسلے ہوئی جس لے یہودی تعلیم داخل ہوئی ہے مسلمانوں نے توجہ نہیں ہو فرمائی اچھا کمزوری آ گئی لیکن فرق سمجھو صحابہ نے کچھ قبول ہی نہ کیتا تے مامون دے دور چان کے دوسرے دے علم نو حاصل کیتا گیا لیکن اللہ دے قرآن دی عظمت جڑی سی نا انہاں دے دلاں وچ پھر بھی ہے سی وہ سمجھدے سن مخدوم ہوے خادم ہوے لیکن پڑھن پڑھاونے بھی ہونا چاہیے وہ بھی ہونا چاہیے سارا کچھ ہونا چاہیے انہیں اینا ایک ذہن رکھیا بھی انہیں انو داخل کر لیا داخل اچھا کمزوری آ گئی وہ طاقت مسلمانوں دی نہ رہی سجنا یہ جڑا ساڈا دور پیا جاندا ہے نا اس دور دے اندر انہاں لوکاں پھر بھی قرآن حدیث نو سمجھیا اے ہوئی آلہ ہے عظیم ہے اس دور دے اندر قرآن حدیث شریعت نبی دی تعلیم علم نو تھڈو حقیر سمجھا گیا کہ پڑھن دے قابل ہی نہیں میری گل تے توجہ ہوئے میں بالکل آن کے ہوں او تینوں مکھن کٹ کے دے رہا اپنی تقریر رڑکی دا جیڑا رڑکا میں ماردا رہا اوندا مکھن لے کے گھر ٹر جا اس دور لانتی دے اندر حقیر سمجھا گیا پڑھن پڑھاون دے قابل ہی نہیں جیڑا کوئی پڑھ لوے سکھ لوے دین تے آ جاوے اوندا مذاق اڑایا گیا نواں ہی نکل آیا
مولوی بن گیا ہے. پیچھے ہی رہ گئے جی، پسماندہ ہی ہو گئے. ترقی قرآن حدیث نو تھڈو پڑھاونا قابل نہ سمجھا گیا. حتیٰ کہ تواڈے وزیر تعلیم دا بیان سی اسمبلی وچ کہ قرآن بھی کوئی کتاب ہے جس کو نصاب میں داخل کیا جائے. ایمان نال دسو اعلی تعلیم کنو سمجھتے ہیں؟ نہ کوڑ نہیں مارنا. یہ تساں دیسی بندے جڑے نا، دیسی بندے جنہوں بے شعور آخیا جاتا ہے، یہ شعور صرف انہوں میں ہو سکتا ہے جڑے اتلے کتے نے انہوں کی پہ گل کر، جڑے آپ شعور والا سمجھتے ہیں تو بے شعور ہے. توجہ نہیں وہ فرمائی. وہ اعلی تعلیم کنو سمجھتے ہیں؟ ٹھیک ہے. اچھا یہ پڑھن حتیٰ کہ تاں کر کے حکومت آندی ہے بھئی مدرسے دینی دے وچ انگریز دی بکواس تعلیم داخل کرو. تے کدی یہ بھی انہاں آکھیا کہ سکول دین مدرسے دی تعلیم آ جائے. میں مثال دینا، آئے دن بکواس بیان آیا ہوندا ہے مولویوں کو ڈاکٹر بھی بننا چاہیے. کبھی یہ بھی آیا کہ ڈاکٹروں کو مولوی بھی بننا چاہیے؟ اچھا، یعنی یہ مطلب ہے انگریز دی ٹٹی دی ہر کسی نو لوڑ ہے تے نبی دے نور دی کسی نو لوڑ. توجہ نہیں ہو فرمائی. معلوم ہویا ایک کتے سمجھے اس لیے قوم سمجھی حقیر ہے، ادنا ہے، بیکار تعلیم ہے، بس اندو بغیر تے گزارا کی ہے. ہوں چاہیے نہیں معاشرہ اندے کوئی لوڑ نہیں. معاشرے نو لوڑ انگریزی تعلیم تے یہود و نصارا دی. بابا انہاں تو بغیر تے جی نہیں سکتے. رب تو بغیر جی سکنے پر انہاں تو بغیر نہیں جی سکتے. قرآن تو بغیر تے جی سکنے پر انہاں تو بغیر نہیں جی سکتے. یہ جدو بکواس آئیاں سوچا رہیاں حقیر جانیا کافراں پرانیاں والی سوچ آئی، مذاق اڑایا گیا دین والوں کا. وہ نبیاں کا اڑاندے سن، آندے سن ہائے کیڑا لے آ جے شعور. سانو کسے شعور دی لوڑ نہیں، سانو یہ شعور کافی ہے، یہ ترقی کافی ہے جڑی اسی لئی کھڑیا. اللہ وحدہ لا شریک مولا فرماندا انہاں مذاق اڑایا. انہاں آکھیا کیڑا عذاب آ جانا ہے، کی مصیبت اٹھ پڑی ہے. کوئی دین دے علم قرآن شریعت حدیث دی لوڑ نہیں. جاؤ رکھو. رب وحدہ لا شریک فرماندا ہے میری سنت بدلدی نہیں، میں وہی سنت پھر دوہرائی. زلزلہ آیا ہے جس علاقے میں آیا ہے اس علاقے دے وزیر اعظم نے آخیا، کشمیر دے وزیر اعظم نے آخیا ہے میں قبرستان کا وزیر اعظم بن گیا ہوں. لکھاں بندے غرق، لکھاں لا تعداد گنی دے نہیں پے کنے غرق ہو گئے نے پتہ ہی نہیں. پچھلیاں نو بیماریاں پیاں لگدیاں نے، جڑے جاندے نے انہاں نو بھی درداں شروع ہو جاندیاں نے. اوتھے ملاد اوتھے سجنا زیادہ عذاب کنا تے آئی. اخباراں پٹ کے ویکھ کیڑے زیادہ غرق ہوئے نے. ہسپتالاں، سکول، فوج تے تھانے. اخباراں پڑھ جے نہ غرق ہوئے ہون میری زبان کٹی. 70,000 فوج دا پتہ ہی کوئی نہیں. سانو سپاہی دسیا لاہور پولیس والے، انہیں آخیا مولوی صاحب تو عوام رونا ہے، اور ساری حکومت تے پئی کھڑی. سانو 70,000 فوج دا پتہ ہی کوئی نہیں. 14 تھانے پتہ ہی کوئی نہیں نشان کتنے سی. زلزلہ آیا تے زمین دا منہ پھٹیا، واپس گیا تے جوڑی گیا وے، ہر شے وچ رہ گئی ہے. ہاں 3500 لڑکی سکول پئی گردی سی پئی. 3500 لڑکی ٹھنڈے علاقے سن، سرمایہ داراں دیاں دھیاں اوتھے ہی سن، آپ ادھر سن. اوتھے دے سکولاں دیاں فیساں بھی بڑیاں سن. اوتھے پھر زنا کھلے کھاتے، بڑا کچھ عام ہوندا سی. شراب بھی پیویندی سی،
سارا کچھ ہوندا سی. نبی پاک سرکار دے دین دی تقریر کیسٹ بس وچ نہیں سن لگن دے. مینوں ایک میرے مان سرے دے دوست دسیا سید صاحب، انہاں فرمایا ہاں بلکہ میرا خود عزیز ہے، انہاں ٹرک کے رشتہ دار ہے، عمران صاحب انہاں نام ہے. آندا اساں ٹرک لے کے تیری چشتیہ تقریر لا کے کیسٹ جا رہے تھا مان سرے دے علاقے وچ. پولیس والے کیسٹ ہی کھو لئیے. انہاں آخیا تینوں پتہ نہیں اس علاقے مولوی دی تقریر چلانا گناہ ہے. اتے کنجر دا گانا چلے، موت دا خوہ چلے، یہودی دی بکواس چلے، رنا نو نساون دا ول چلے، سکھاون سارے کچھ ہون، پر رب دا قرآن اتے دین دی بیان گل بیان کرن دی اجازت نہیں سی. رب وحدہ لا شریک مولا 3500 لڑکیاں لڑکیاں دے سکول نو غرق چکیتا ہے. علم حاصل کرتے سن پے، رب دا نور جو پہ لیندے سن. اللہ نو غضب آیا ہے میرا نور کیوں پڑھتے پے جے. مسجد بھی سنیے سنیا رب دسیا جڑے اگے یہودیاں دے سن تے کفر ظلم دے سن میں او برباد کیتے نے. جڑا گھر رحمت دا سی میں او ہمیشہ آباد رکھ. مولانا صدیق صاحب محمد رمضان صدیقی صاحب بھی اتنے مسجد یہ بنا دے رب دے رحمت والا گھر ذرا توجہ نال چ بول سبحان اللہ. ہاں ان دی خدمت کر کے جایا جی، انہیں ہی بچانا ہے، وہ غرق کرانا ہے. ہاں ہوں تے کنجر جڑے نا نچ پنجابن نچ پنجابن نچ پنجابن نچ پنجابن، اے گان والا کنجر جڑا ہے انہیں ہسپتال بنایا ہے تے زکات لیندا پیندا ہے. سہارا ٹرسٹ نارووال دے اندر انہیں کھولیا قوم باش. انہیں آخیا زکات دیو سانو. میں کہ دیو انہوں وقتاں والوں پرلیاں دی مونج کٹائی آدھے نے واری ساڈی بھی آ جان تاکہ اتنے بھی چھتی آوے. انہوں تے لتر میں پھیرنے سن، کفر دے اڈیاں نوں لتر دینے سن. اساں امداداں دینیاں شروع کر دتیاں، اساں زکاتاں دینیاں شروع کر دتیاں. سجنا ہن توجہ فرما، رب وحدہ لا شریک دا قانون ویکھ. اوتھے مسجداں بھی ہے سن، نمازاں بھی پڑھیندیاں سن، 11ویں بھی ہوندیاں سن، مجلساں بھی پڑھیندیاں سن. اوتھے 12ویں دے میلاد بڑے جلسے ہوندے سن. بڑیاں کوٹھیاں ادھر زیادہ کھاتا یا لندن وچ یا حکومت وچ وسدا ہے. ہاں جی یا لندن چلاندے نے کوٹھیاں کوٹھیاں کروڑاں روپے دیاں. کشمیر انہاں علاقیاں بڑیاں کڑیاں سن، آپ لندن وچ وستے نے. پر سجنا اوتھے بڑا کچھ ہے سی، قرآن پاک بھی موجود سن، مسیتاں وچ پے سن، مگر ایمان جو نہیں سی، کفر نال دشمنی سی. اللہ دے قرآن نو حقیر تے ذلیل سمجھا گیا، پڑھن پڑھاون دے قابل ہی نہ سمجھا گیا. ہر کسے کتے آکھیا انگریز دی ترقی ہوے، انگریز دی ترقی ہوے، او لگے گا تے جیواں گے، او پڑھاں گے تے جیواں گے، ورنہ کیویں جیواں گے. رب آکھیا میں تانوں جیون دینا وا. بہت ظالم زندگی دین والا بھی میں ہاں، بچان والا بھی میں ہاں، رکھن والا بھی میں ہاں. جدوں میں لینا وا کوئی رکھ نہیں سکدا، جدوں میں دینا وا کوئی لے نہیں سکدا. اچھا لعنت تو ایسی پی گئی کہ ہے تو رب دا عذاب. احادیث قرآن دی روشنی وچ میری کیسٹ لگی پئی ہے، موضوع ہے، میں سارا کیڑا کچھ سناواں تینوں. میرا موضوع پہ عذاب الہی کا بیان پچھلے جمعہ تے میں لایا تھی لاہور دے اندر. قرآن حدیث دے نال بیان کیتا بھی عذاب آنے نے، نبی پاک نے دسیا کیویں کیویں آنے نے، کس لے آنے نے، کی حالات ہونے. توجہ نہیں فرمائی نے، سارا کچھ بیان کیتا تے میں یہ بھی بیان کیتا ہے کہ دیکھو وہ جو عذاب آئے نے تے اگلی قوم کی پی آندی ہے تے ساری حکومت والے کی پہ آندے گورنمنٹ آخر جی شہید ہو گئے. کی ہو گئے نے؟ اللہ اللہ. اچھا اللہ فرماوے عذاب دینا وا میں عذاب پھساواں گا، نبی بھی فرمایا ایو. تو کیا شہیداں تے عذاب آوندا؟ کئی نام مراد پہ آندے نے، ویسے ہی رحمت سی، رحمت میں کہ رحمت سی آندا ہے. ہاں میں کہ جی اللہ کرے تواڈے تے بھی آوے. چھیتی آ
بھولا پہلو عذاب آیا ہی امریکہ اتے 2 کروڑ بندہ طوفان ختم ہوا. آغاز ادھروں ہوا وہ بھی شہید. اچھا تے امداد دین واسطے کون آیا کھڑا ہے؟ امریکہ برطانیہ. انہاں زلزلے والوں نے کئی کتیاں لاہور آخیا، انہیں آخیا مولوی کی کرتے نے پائے ہوئے انہاں کنے ایک ٹرک بھیج دیتے ہیں. ویکھو بیچارہ امریکہ کنے ٹرک گلی آ. میں کیا کتےو یہ تھوڑیاں بکواساں نے ہور زلزلے لے آنے. یہ پہلا منکا ڈگا ہے ہالے ہور منکے ڈگنے نے پیچھے. ہاں کیونکہ اصا ٹس تو مس نہیں ہوئے. عذاب ویکھیا تے کھوتی اوتھے رکھی. میں پھر اعتراض کیتا ہے لاہور میں سوال کیتا ہے میں کیا دسو یہ امریکہ برطانیہ تے انڈیا تے سارے کافر جو امداداں دیندے نے پے انہاں زلزلے والے امداد اس واسطے دے رہے نے کہ وہ مسلمان نے یا اس واسطے دے رہے نے کہ وہ انسان نے؟ انساناں دی بنا تے دیندے نے پے یا مسلماناں دی بنا تے؟ وہ انسان سمجھ کے دے رہے ہیں یا مسلمان؟ مسلمانوں نے دینا ٹھیک ہے انسان سمجھ کے دے رہے ہیں نا. تو میں پھر سوال اٹھایا ہے میں کیا ظالمو یہ دسو انہوں تے انسان سمجھ کے امداد دے رہے ہیں کافر تے جڑے عراق افغانستان 30 لاکھ بماں نال مار چھڈے نے وہ کتے بلے سن. وہ انسان نہیں تھن. کیوں بھائی عراق کے انسان نہیں بستے؟ افغانستان قبائلیاں وہ جانور نے. اچھا ادھر رب غرق کرے تے امداد دے تو ادھر اپنے ہاتھی ماریاں. تو سوچیا ہی ایک ہی چکر ہے. ظالماں گل یہ نہیں کہ وہ امداد پہ دینا ہے وہ نہیں تے غرق کرایا ہے. ان دا طریقہ انہاں سکھیا ہے. انہاں قرآن نو کنڈ کیتی یہودی دے پیچھے لگے تے غرق ہوئے. قرآن نو حقیر سمجھا تے غرق ہوئے. انہیں تے غرق ہون دے اسباب دیتے نے انہیں غرق کرایا ہے. پر ہن امداد لے کے کیوں آیا ہے کہ ایک فصل تہاڈی کٹیچ گئی ہے جڑے پیچھوں رہ گئے نے ماتے سدھے ہون تے اگلے زلزلے تو بچدے ہون موڑ امداد لے کے آؤ دانا پاؤ تے نویں فصل پھر کفر دی تیار کرو. توجہ نہیں کی تاکہ رب دے عذاباں تو نکلن ہی نہ. ہن سمجھ لگی سجنا اس لیے قسم خدا دی اساں قرآن دی تحقیر اسلام دی تحقیر دے کفر چ مبتلا. بس ایمان تو نمازاں نو کی رونا کی حج زکات نو روے؟ کوئی حج زکات نہیں ہے کوئی نماز نہیں. جب تک کہ قوم کفر تو ٹٹدی نہیں رب دے قرآن حدیث نبی دی شریعت دی تعلیم نو آلہ سمجھ کے انہوں دامن نہ لاؤندی نہیں یہ نہیں بچ سکتی. زلزلے یہ تے ایک دانا ہے حالے تے بم بھی پے نے ایٹم بم. جدوں انہاں ترقی کرنی ہے نا سواد اس لیے آنا ہے. آ جا زلزلہ آیا ہے نا جی زلزلہ پھر پیندا نا جدھر ایٹمی پلانٹ پہ مڑ کی بننا تھی؟ مڑ ترقی دے ہتھوں سارے ہی ولیٹے جانے. لیکن انہیں ولٹیچنا ہے قرآن حدیث دی روشنی پہ عرض کرنا. بزرگاں بھی یہ بار بار فرمایا ہے. میرا بزرگ میرا فقیر میرے شیخ مکرم مجدد میات حاضرہ فرماندے ہوندے سن. کئی بار فرمایا آپ نے کرم پور بہاڑی دے اندر تقریر کردے فرمایا اگر تساں کفر نہ چھڈو اگر زلزلے عذاب نہ آون تے میری قبر تے کھلے مارے. آپ فرماندے ہوندے سن جیڑی نسل ہن سکول تیار پئی ہوندی ہے لگ نہیں سکتی. نہیں لگی جا کے دیکھ نہیں لگی اور اگلے تیاری کرنے کیونکہ ساڈے وچ تبدیلی نہیں آئیے
اوویں چکلے چلتے پین ٹی وی، اوویں بے غیرتی عام ہے، اوویں ننگیاں فلماں عام نے، اوویں انج لگتا ہے جی جوں نہیں رنگی، وہ جی فرعون دی قوم تے عذاب آندا سی نا، سویرے آنا تے شام نو موڑو میں، شامی آنا تے سویرے موڑو میں۔ میں مڑ اگلے دن لاہور آخیا امداد پہ کٹھی کرتے سن، میں کہ جھلو تمہوں سانو پتہ لگ جائے سڈے نال کی بننا، انہوں دی امداد بھول جاواں گے، اپنی کٹھی کران گے۔ امداد بھی کٹھی ہوتی تے دیندے کنوں پے نے؟ سبحان اللہ، ڈڈی ہوندی ہے، ڈڈی ڈڈی آ جاؤ، ڈڈی جان دو کی آدھے انہوں ڈیڈ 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 آ ونجے ہی دے منہ نانگ دے منہ، وہ مہمانی اگلے کو سی، کتے دے منہ ہڈی آوے وہ اگلے دی خدمت کریں۔ امداد اگوں فڑاندے کنہاں پے نے؟ ساڈے کو لاہور پرسوں اخبار آیا دوپہر والا، اتنے موٹی سرخی لکھی سی اعلی افسر امدادیوں کے خیمے بھی بیچ کر کھا گئے۔ میں کہ مونج کٹیچ نے ایتھے گھراں وچ لڑ کے تے ڈاکو بان کے تے سڑکاں تے کھلو کے تے دفتراں وچ کوٹ کوٹ کے لوٹ لیندے نے، دادا بندے مرا کے تے ڈاکے وجدے نے پے نہیں ہوئے۔ ایمان نال دس، ڈاکے جڑے ڈاکو جڑے ہوندے نے ڈاکو، انہاں دا پیچھا کر یا ناظم دے ڈیرے دے ہو، یا وہ ایم پی اے دے ڈیرے دا مہمان ہوے گا، یا ایم این اے دے ڈیرے دا مہمان ہوے گا، تینوں تے بوسن گینگ دی ساری خبر ہے۔ کنہاں دے ڈیرے دے مہمان نے، کنہاں سوراں دے کول وسن والے نے۔ ایم این اے دے ڈیرے دا مہمان نہ ہوئے میری زبان وڈی، یا وزیر خنویر دے ڈیرے دے مہمان ہون گے، یا کسی تھندار دے ڈیرے دے پراؤنے ہون گے۔ پر صدقے جاواں جڑے بندیاں نو آپ ہی ساڈے گھراں وچ واردات مار کے تے ساڈا ہر شے لٹ لیندے نے، انہاں ساڈے تے ترس کھانا تے اگاں پہنچانا۔ پر سجنا ایویں بھولا بنیا کھڑاویں، اوتھے بندے ہی کوئی نہیں بچے، امداد کیدی کرنی ہے؟ جڑے بچ گئے نے انہاں واسطے سودا اوتھے کافی پیا، بڑا کچھ پیا، سامان ویلے نے، گھر ویلے نے، وسن والا کوئی نہیں، کہندی امداد پیا کرنا ہے، گھر ویلے نے۔ اللہ قرآن فرما دے جا کے دیکھو اساں گھر ویلے کر چھڈے نے، تو وسن والا بندہ بھی نہیں آن دیتا۔ توجہ نہیں فرمائی؟ بس دے پا ویلے کھاتے سجنا، نہ دھوکھے دے جہان وچ بو، کفر دے نہ چیزاں تو، سکول ٹی وی ووٹ تو ٹٹ جا، چھتی عذاب تو بچ۔ جنہ چر انہاں نال کفر نال ادھر ٹوٹے گا ترب نال، بس جن عذاب آؤ گے نا تو کفر تو ٹوٹ کے تو مصطفیٰ دے دین سچے نال لگ جا، جے عذاب تینوں کچھ آکھ جاوے پھر آکھ۔ ہن سجنوں اس مسجد شریف کی خدمت چکرو جن ہو سکتے جے، جن ہو سکتے جے، اس مسجد شریف جتنے بیٹھے نا، اس مسجد شریف کی خدمت چکرو، اللہ تعالیٰ قبول منظور فرماوے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔